امتیاز علی شاہ صاحب جیہڑے نیں، سید بادشاہ، ایہہ وی بڑی محبت نال سندے نیں ہر سال۔ توجہ، ہیر دی ماں کہندی اے، نی تیرے مکھ توں نانیاں رس گئیاں۔ کنے بلّاں دا ہاسا اڈا دتا، نی گلی لکڑی وانگ پئی دکھنی اے، کدے بول اولیاں تا دتا۔ اگوں ہیر پتہ کی کہندی اے؟ اگاں ہو کے نی مائے، اگاں ہو کے ایہہ توں وی رنگا چنی، میرے رانجھے دے سارے رنگ مائے، نی جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، بیت اللہ لگے اوہ جھنگ مائے۔ اوہنے کہیا، تیرا رانجھا سوہنا کڈا اے؟ تے کسے کتاب چ لکھیا تیرے رانجھے دا حسن؟ تے ہیر پتہ کی کہندی؟ ہے حسن انوکھڑا رانجھنے دا، ایدھر ویکھیں، اوہ لکھیا ہویا صحیفیاں ساریاں تے، اوئے رانجھے یار دی روشنی بہت اچی، پہنچی عرش دے نال مناریاں تے۔ رانجھا یار نکھیڑواں جگ وچوں، او جیویں قطب تارا وچ تاریاں دے، نی اوہدے کرم دی شرم جلال آؤندی، بیڑے پار کردا ای اوگن ہاریاں دے۔ تے اگوں ماں پتہ کی کہندی؟ شہزاد صاحب، دھیا باز آ کامے دے خیال ولوں، ایہدے نال کھلوندی تے بہنی اے کیوں؟ نی گھروں باہر جاں سہج سبھا نکلے، چڑھ چڑھ کوٹھیاں تے ویہندی رہنی اے کیوں؟ جدوں چھیڑ چھیڑے مگروں کنڈ اوہدی، نی جتھوں تیک دسے ویہندی رہنی اے کیوں؟ نقش بند سدا کے اساں تائیں اگ دوزخاں دی وچ پینی اے کیوں؟ اگوں ہیر پتہ کہندی اے، ایس گھر دے وچ روے باندی جیہڑا، اماں دس کھاں اوہدے نال بولی دا نہیں۔ نی کاما اوہ جیہڑا مال چار لیاوے، اوہدے نال رل کے بنی کھولی دا ای نہیں۔ کر عقل کوئی سمجھ جا اماں، شکر وچ پیاز دے گھولی دا نہیں۔ جیکر عیب وی کسے دا ویکھ لئیے، مخفی رکھیے جھلیے کھولی دا۔ اماں بس کر، نی اماں بس کر، اماں بس کر، گالیاں دے نہیں۔ ایہہ گالیں دتیاں وڈڑا باپ آوے۔ وارث شاہ، نہ مڑاں گی میں رانجھنے توں، بھاویں باپ دے باپ دا باپ آوے۔ اکو رانجھے دیاں عاشق ہیراں، اکو رانجھے دیاں۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ اکو رانجھے دیاں عاشق ہیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ اکو رانجھے دیاں ایہہ عاشق ہیراں، تے دوجا رانجھا ہور کوئی نہیں۔ ایہدے حسن دیاں اوئے سب نیں اسیراں، ایہدے حسن دیاں ایہہ سب نیں اسیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ اوہدے چاکراں دی میں تے ہاں نوکر، بڑے مان نیں اوہدی سرداریاں دے۔ نی کئی صفی کلیم خلیل ہو گئے، ایہہ شان نیں اوہدے درباریاں دے۔ انما یرید خدا پڑھدا، ایہہ پیندے سر سجدے نوری ناریاں دے۔ تے ہیر پتہ کہندی اے، نی جس در دے نبی رسول نوکر، اوتھے مل کی سوز وچاریاں دے۔ کئی کھیڑے ویکھے جیہڑے، او کئی کھیڑے ویکھے جیہڑے، کئی کھیڑے ویکھے جیہڑے، او پانی نہ بھردے ہے۔ او کئی کھیڑے ویکھے دے، ایہہ پانی ایہدا بھر دے، ایہدا نام لیاں سہی او، اوئے ڈبے ہوئے تر دے۔ ایہدا نام لیاں سہی او، او ڈبے ہوئے تر دے۔ ایہدی ہیر میں تے ایسے دی فقیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ او سبھو نور اوسے دے نوروں، اس دا نور حضوروں۔ اس نوں تخت عرش دا ملیا، موسیٰ نوں کوہ طوروں۔ آخری شعر میری حاضری دا۔ ہیر پتہ کی کہندی اے؟ میرے رانجھے جیہا کوئی ہونا ہور کوئی نہیں۔ کیہڑا رانجھا؟ وارث شاہ میاں، وڈا وید رانجھا، سردار ہے سب سیانیاں دا۔ جتھے رانجھے دے عشق مقام کیتا، اوئے اوتھے کھیڑیاں دی کوئی واہ نہیں۔ تے فیر پتہ کہندے نیں، او نبی پاک ہوئے چھیڑو امتاں دے۔ رانجھن باجھ نہ منجی جھریڑ قاضی۔ میرے رانجھے جیہا کوئی ہونا ہور کوئی نہیں۔ میری دعا ہے، ڈاکٹر صاحب، رفیع صاحب، جنے دوست ہو، تہاڈیاں نسلاں وی اس فقیر دی حاضری نوں دیندیاں رہن۔ ایہہ میری دلی دعا ہے۔ میرے رانجھے جیہا کوئی ہونا ہور کوئی نہیں۔ او دوجا حشر تیک آؤنا ای ہور کوئی۔ پیر منیا اوئے، پیر منیا اینوں سارے پیراں، پیر منیا اوئے اینوں سارے پیراں، پیر منیا اینوں سارے پیراں، دوجا رانجھا ہور کوئی نہیں۔ ہویا پروہنا بھکھا رہندا، جیہڑا دو گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لئیے، یا کھیڑے یا رانجھا۔ اس ڈاکٹر صاحب دے ویہڑے دے بارے دعا کرو۔ ایہہ دعائیہ شعر میں پیش کر رہیا۔ سدا بہار دئیں اس باغے، اچی کہو آمین۔ نہیں یار، ویکھو ایڈی وڈی محفل سجائی اے، تھوڑا جیہا ٹل لا دیو۔ ہالے 12 وجے نیں، ہالے صرف 12 وجے نیں، 3 کو وجے تے چلو بھکھ لگ جاندی، ہالے نہیں لگی۔ تے اچی کہو سبحان اللہ۔ سدا بہار دئیں اس باغے تے کدے خزاں نہ آوے۔ ہوون فیض ہزاراں تائیں تے ہر بھکھا پھل کھاوے۔